منتاں کرنیاں نیں انہاں دیاں۔ ادریس علیہ السلام نے عرض کیتی، یا اللہ، فیر مینوں جنت وچ ہی رکھ لے، بھاویں محمد دا نوکر بنا کے رکھ لے۔ اوہ جنت وچ گئے تے مڑ واپس ہی نہیں آئے، اوتھے ہی رہ گئے۔ ایہدا مطلب ہے کہ ادریس علیہ السلام ہن نبی، پر جنت دا نظارہ ویکھ کے امت نوں بھل گئے تے اوتھے ہی رہ گئے۔ پر واہ مدینے دے تاجدارا، میں تیری معراج توں صدقے جاواں، رب دا جمال ویکھ کے تے رج رج کے ویکھ کے آکھیا، اجازت ہووے تے میں واپس جاواں۔ اللہ فرمایا، سوہنیا، دوسرے نبی تے جنت ویکھ کے نہیں گئے، توں مینوں ویکھ کے جا رہیا ایں۔ عرض کیتی، یا اللہ، میں ستے چھڈ آیا، جے انہاں دی اکھ میرے جاون توں پہلے کھل گئی تے مینوں اپنے وچ نہ پایا تے کدھرے میرے غلاماں دا دل نہ ٹٹ جاوے۔ تو کونین دے والی صلی اللہ علیہ وسلم لامکان تے خدا دی زیارت توں بعد واپس آ گئے۔ ایہدا مطلب اے کہ کملی والے دا جانا وی معجزہ اے، پر کملی والے دا آؤنا وی معجزہ اے۔ سرکار دو عالم رب دا دیدار کر کے واپس آ گئے۔ قرآن مجید دا ایہہ اعجاز اے کہ اللہ کریم ہر چیز نوں قرآن وچ بیان کردا اے، کل فی فلک یسبحون۔ قرآن مجید دی اکو آیت وچ ستاریاں دی سدھی چال دا وی ذکر اے تے الٹی چال دا وی ذکر اے۔ قرآن دا اعجاز اے۔ اللہ نے ہر چیز، کل فی کتاب مبین، سارا کجھ قرآن چ بیان کیتا۔ اس آیت مبارکہ چ اللہ نے محبوب دے جان دا وی ذکر کیتا تے حضور دے آؤن دا وی ذکر فرمایا۔ علماء فرماندے نیں، والنجم توں مراد بلندی اے تے بلندی توں مراد معراج مصطفیٰ اے۔ ہوا توں مراد زمین ول اترنا۔ اللہ نے فرمایا، اے میرے ستارے محمد، مینوں تیرے معراج تے جاون دی وی قسم اے تے معراج توں آون دی وی قسم اے۔ اکو آیت وچ اللہ نے جانا تے آؤنا بیان کر دتا۔ اج میرا دل کردا اے میں تہانوں نبی پاک دی معراج توں واپسی سناواں۔ جانا تے تسی روز ہی سندے ہو، اج میں حضور دا آؤنا سناواں، کیونکہ جانا وی معجزہ اے تے آؤنا وی معجزہ اے۔ بھائی، کوئی اپنے گھر جاوے تے کمال نہیں۔ اوہ جتھے سرکار گئے تے اوتھے ہے ہی میرے نبی دا گھر۔ پر کملی والے دا، کونین دے والی دا اپنی امت نال پیار ویکھ لو۔ وہ ہر عالم کی رحمت تھے، کسی عالم میں رہ جاتے، یہ ان کی مہربانی ہے کہ یہ عالم پسند آیا۔ ایہہ کملی والے دی مہربانی کہ اوہ سارے اوہ نورانی مخلوقات نوں چھوڑ کے انہاں خاکیاں تے گناہگاراں چ آ کے وسنا میرے ماہی نے قبول فرما لیا۔ تو حضور دا آؤنا معجزہ اے۔ تو اج میرا دل اے کہ حضور دے آون دا ذکر کریے۔ کونین دے والی معراج تے گئے کیویں تے آئے کیویں، میں مختصر انشاءاللہ عرض کرنا اے۔ قرآن پڑھاں بھائی؟ پڑھاں بھائی؟ پڑھاں بھائی؟ سبحان اللہ بولو گے؟